اور پاکستان بنیا حضور دے نام نال اور اتنے وڈے وڈے عہدے تو انو صرف پاکستان دی وجہ تو ملن اتو لے کے تھلے تاکہ سارے میری گل سن لو تے کان کھول کے سن لو اور موتی تسی اسلام دے نام تے عہدے وڈے وڈے تسی اسلام دے نام تے لے کے بیٹھے ہو ارباں روپے تسی پاکستان دے نام تے کھاندے ہو وڈے وڈے عہدے لے کے تے جدو انہاں عہدیاں دے استعمال کرن دی واری آئی تے تسی مرزائیاں دے حق وچ استعمال کر دیو اور تانوں رب نے اس واسطے وڈے وڈے عہدے دتے پاکستان اس واسطے بنیا سی اور لکھاں مسلماناں قربانیاں اس واسطے دتیاں سن کہ ایتھے مرزائیت نوں تے لے آیا جائے گا ہر 2 مہینے بعد مرزائیاں دی گل ہوئے گی نا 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 جب رسول اللہ آ گئے تو سیکنڈ کی بھی کروڑوں حصے کیے جائیں تو کسی اور کا ذکر نہیں ہو سکتا جب بھی کوئی بات ہوگی تو رسول اللہ کی بات ہوگی